عمر فاروق نے ابو جہل بلوے کے تلوار لڑا کے فرمایا جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے، جنہیں اپنی بیوہ بیوہ کرنی ہے، جنہیں اپنے بچے یتیم کرنے ہیں، او میرا نبی نماز پہ پڑھدا جے، جنہیں آج اپنی ماں دا پتر مارنا، بی بی بیوہ کرنی، بچے یتیم کرنے ہیں، ایک بار میرے نبی نو ہاتھ لگاؤ کے وخاوے آج تو میں محمد نالا، میں محمد نالا، میں محمد نالا کعبے چی آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ، قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما، بلند آواز نہ سب پڑھیے، صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ، وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا حبیب اللہ، گونج پاد و صلاۃ و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین، وعلا آلکہ و صحابکہ یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد، عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ماہ ذوالحجہ شریف گزریا، اپنے آخری ایام دی طرف رواں دوائیں، جنہاں وہ خوشبختان اللہ کریم نے توفیق عطا فرمائی اور بلاوایا، انہاں حج بیت اللہ دی سعادت حاصل کی تھی، مدینہ الرسول شہر رسول دی زیارت کی تھی، نبی کریم علیہ السلام دی بارگاہ اقدس حاضریاں پیش کی تھیاں، تو سب نے بھی قربانی کی تھی، عید الاضحیٰ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی سنت رو ادا کی تھا۔ ماہ ذوالحجہ شریف اسلامی سال دا آخری مہینہ ہے، اور جڑا آغاز ماہ مکرم دا ہو رہا، محرم الحرام دا ماہ مکرم ہے، اس مہینے بھی قربانی ہے، اس مہینے بھی قربانی ہے، یہ بھی نبی دا پتر ہے، وہ بھی نبی دا پتر ہے۔ اہل اسلام نے اس ماہ مکرم نو بھی بڑی تجھ کو احتشام نال منایا، آن والے مہینے نو بھی انشاءاللہ اہل سنت و جماعت ہر دن نو سعادت سمجھ کے گزارن گے۔
ماہ ذوالحجہ شریف کے اندر قربانی تو علاوہ حج بیت اللہ تو علاوہ کچھ عظیم اسلام دی تاریخ دے واقعات گزرے، انہاں وچوں ایک بڑا معروف واقعہ امیر المومنین خلیفۃ الرسول خلیفہ دوم مراد رسول حضرت سیدنا و مولانا و اولانا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت فاروق اعظم دی شہادت مبارک ہے۔ تو میں اج دی خطبہ جمعۃ المبارک دے اندر دل کے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اقدس وچ اپنی اور تہاڈی سارے دی اربگان نیاز پیش کریے۔ کائنات دی اس عظیم شخصیت دی بارگاہ وچ چلیے کہ اساں سارے نو عزت اسلام دی وجہ تو ملی ہے۔ میں اگر ممبر رسول تے بیٹھا تے اے عزت اسلام دی وجہ تو ہے، تسی اگر جمعۃ المبارک پڑھنے واسطے آئے ہو، اپنے آپ نو مومن کہلاندے ہو، تو یہ ساری عزتاں اسلام دی وجہ تو نے۔ مگر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے جنہ دے بارے رسول عربی نے دعا کی تھی تے عرض کی تھی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن الحشام، عرض کی تھی یا اللہ جی اسلام نو عزت دینیاں تے عمر اسلام نو دے دے، یعنی سانو عزت اسلام دی وجہ تو بنی ملی ہے۔ مگر عمر فاروق ہونے کہ جنہاں دی وجہ تو اسلام نو مزید عزت ملی، اللہ نے حضرت عمر فاروق نو اسلام دے دامن چ دیتا۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے کہ حضرت عمر فاروق تو پہلے تقریباً 39 لوگوں نے کلمہ پڑھیا، عمر نے کلمہ پڑھیا تے مومن 40 ہو گئے، 40 دا عدد پورا ہو گیا۔ اور اللہ کریم نے اس ویلے اے آیت مبارکہ نازل فرمائی یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی سیرت طیبہ دے اگر مزید گوشے تلاش کر گئے اور آپ دی سیرت طیبہ جو مختلف چیزاں نو ڈھونڈ گئے تو آپ دی زندگی مبارکہ دے اندر عدل، انصاف، جلال، آپ دا عشق رسول، آپ دی گیری آزاری، آپ دی عبادات، آپ دی موافقت دے اندر قرآن مجید دی آیات بینات دا نزول۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ تقریباً قرآن مجید اندر 41 آیات بینات ایسی آنے کہ جڑیاں اللہ نے حضرت عمر فاروق دی یات عظمت یا آپ دے قول دے مطابق اور آپ دی موافقت دے اندر نازل فرمائیاں۔ ایک ایک تے گفتگو کریے تو علیحدہ و تقریرہ نے۔ میں انشاءاللہ العزیز حضرت عمر فاروق دی سیرت طیبہ دے چند گوشے آپ احباب دی خدمت چرز کرنے۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ دے بارے تو یاد ہے کہ نبی کریم نے دعا کی تھی کہ عرض کی تھی اگر اسلام نو عزت دینی ہے مولا تو یا عمر میں نو دے دے تو یا عمر یعنی ابو جہل میں نو دے دے، کیونکہ مکہ دے اندر دو ہی ڈنڈے سوٹے والے سن، ایک عمر فاروق اور ایک عمر بن حشام یعنی ابو جہل۔ عرض کی تھی یا اللہ کدو تک میرا بلال مار کھاوے گا، کدو تک میرا عمار بن یاسر مار کھاوے گا، کدو تک سمیہ دے ہوتے لوگ ظلم و زیادتی کر دے رہن گے۔ عرض کی تھی یا اللہ جے کدے عمر منو دے دے وینا تو کو میرے بلال نو انجتے نہ مارے، جے کدے عمر منو دے دے وے تو آواز ہی سونے آن تو پہلے دعا وچ عمر مگیا سی تینو عمر ہی دے وانگے، عمر ہی دے وانگے۔ اللہ نے پھر دامن اسلام وچ عمر دیتا۔ گرامی قدر حضرات تو کیویں عطا کی تاکہ مکہ المکرمہ دے کعبے دے اندر بیٹھ کے ابو جہل آکھیا کہ آج جیڑا محمد دا سر لے کے آوے گا میں انہوں 100 اونٹ دیواں گا۔ عمر فاروق اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے کہ تو 100 اونٹ دا انتظام کر تے میں محمد دا سر لے کے آیا۔ ابو جہل نے آکھیا کہ ساڑھے مکہ دے اندر عمر ایک شیر ہے، اگر انہیں دعویٰ کر لیا تو محمد دا سر ضرور لگے آوے گا۔ گرامی قدر حضرات ادھر حضرت عمر فاروق میان چو تلوار نکالی تو مکہ دی گلی چ جا رہے رستے چ حضور ایک صحابی حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ ملے، فرمایا عمر اج تیری تلوار نیام چو باہرے لگتا اج کسے دی خیر نہیں۔ آپ دے لبا چ نکلیا کہ میں محمد دا سر لین واسطے جا رہا ہوں۔ حضرت نعیم نے فرمایا کہ محمد دا سر لین چلے آئے تو انہاں دے گھر بعد چ جاویں، پہلے اپنے گھر دی خبر لے محمد دا ایمان تے اسلام تیرے بیڑے پہنچ گیا آئی۔ پوچھا کیویں؟ آکھیا تیری بہن تے بہنوئی نے اسے محمد دا کلمہ پڑھ دیا آئی۔ نبی کریم دے گھر جاون دی بجائے عمر فاروق اپنی بہن دے گھر گئے،
بہن تے بہنوئی قرآن مجید دی تلاوت کر رہے، آپ نے دروازہ کھڑکایا، بہنا اپنے بھائی دے قدمہ دی آواز تے چاپ بھی پہچان دیا نے کہ میرا ویر آ گیا ہے۔ جدو دروازہ کھڑکایا تے بہن نے آکھیا اے آواز، اے لہجہ، اے سارا انداز میرے بھائی عمر فاروق دے، انج لگ دا عمر فاروق آگے نے، جلدی کرو اے قرآن مجید دے اوراق چھپا دیو۔ سارے اوراق چھپا کے سارے چھپ گئے، بہن نے دروازہ کھولیا۔ حضرت عمر فاروق نے اپنی بہن کو پہلا سوال کیتا، اب میں کی پیا سننا؟ تے بہن پکار کے کہنے لگی جو سنے آئی سچ سنے آئی۔ بہن دے منہ تے تھپڑ ماریا، خون نکلیا۔ بہن کہنے لگی جنہ مرضی مار لے، عمر ایک گل یاد رکھی، جڑی ماں دا دودھ تو پیتا ہے میں بھی اسے ماں دا دودھ پیتا ہے، میری ہڈیاں توڑ دے، پر یاد رکھی کلمہ شہادت پڑھ کے آکھیا میں گواہی دینی ہاں، اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ۔ عمر فاروق نے پے در پہ بہنوں تھپڑ مارے، تے بہن پکار کے کہنے لگی جنہ مار نہیں مار لے، میں دامن محمد نہیں چھوڑا گا۔ عمر نے آکھیا میں تیری جان کڑ دے مانگا، تے بہن کہنے لگی کڑ دے میری جان کڑ دے، یہ محمد دا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان بھی کی کر رہی ہے۔ عمر فاروق نے خیال آیا سارا عرب تے میرے کلو ڈر دے، ایک عورت ہو کے میری بہن ہو کے میرے کلو نہیں ڈر دی، تے او کیڑی طاقت ہے جنہیں ایک عورت نو عمر فاروق دے سامنے کھڑا کر دیتا۔ پوچھا بہن اے تینوں حوصلے کنے دیتے، اے طاقت کنے دیتی؟ تے بہن بول کے کہنے لگی ویرا اے جسم دی طاقت نہیں، اے ایمان دی طاقت پہ بول دی ہے، جڑا میرے نبی نے منو عطا کیتا ہے۔ دل پسیج گیا، ادھر کونین دے والی دی دعا دا اثر ہو گیا۔ گرامی قدر حضرت عمر فاروق نے بہن نو فرمایا جدو میں دروازہ کھڑکایا تے کسی کلام دی آواز آ رہی سی، او کیڑا کلام ہے؟ بہن کہنے لگی اوہی کلام ہے جن نے میرا دل بدلیا، جن نے کائنات نو بدلیا، اوہی کلام ہے جڑا اللہ نے میرے نبی تے نازل کیتا۔ آکھیا ذرا مینوں کلام تے سنا جن نے تیری دنیا بدل دیتی۔ آکھیا ویرا انج نہیں، اللہ قرآن چ فرماتا لا یمسہ الا المطہرون، اللہ فرماتا انہوں پاک ہاتھ لگاون تے تو پاک نہیں، ایسے ویلے مشرک ہیں، جا پہلے پاک ہو کے آ پھر تینوں قرآن سناواں گی۔ عمر غسل کر کے آئے، بہن دے سامنے بیٹھ گئے، آکھیا باجی ہن مینوں قرآن سنا، او مینوں کلام سنا۔ بہن نے قرآن پڑھیا، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھئی ہاتھ اپنا بھی تے نال دیتا بھی چوکے اینی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آباد جاوے۔ میں اج مہینے بعد آیا تے میں تو انہیں چیک کرن لگا ہوں جڑی میں سبحان اللہ تو انہوں اینے سال سکھائی ہے وہ تو انہوں یاد ہے کہ نہیں۔ یا اللہ جڑا اچھا بولے اگلے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے پورا ٹبر ہی عمرہ کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لکھے آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے اس جمعۃ المبارک دے خطبے کی محمد عربی دی زیارت نصیب فرما۔ اے جوانو جڑے پہلے بہن نے قرآن دے ورگے کھول کے پڑھے آؤ، کہ بہن کہنے لگی تو ما انزلنا علیک القرآن لتشقى۔ بہن نے پڑھیا تو ہاں، تسی سبحان اللہ پاویں گھر جا کے بولو میں تقریر کر کے جانا ہے، کی بولیا تا ہاں۔ عمر فاروق نے فرمایا ذرا ٹھہر ایک کیڑی زبان ہے؟ تا ہاں، تا حروف مقطعات چوئے، کسی بھی زبان دا ترجمہ اٹھا کے ویکھ لو پورے قرآن دا ترجمہ لکھیا ہوئے گا پر تا ہا دی جگہ ترجمے چ بھی تا ہا ہی لکھیا ہوئے گا۔ کیوں؟ اے سرم بین اللہ و رسولی، اے اللہ تے رسول دے راز دیاں گلاں نے، یا خدا جان دے یا مصطفیٰ کریم جان دے نے، انہاں دا ترجمہ تے جبریل نو بھی نہیں آیا۔ تے حضرت عمر فاروق نے پوچھا بی بی اے کیڑی زبان ہے؟ آکھیا عربی ہے۔ ہن تسی پوچھو گے آسی صاحب اے تا ہا دا ترجمہ کیے؟ ایدہ اہل لغت نے ترجمہ نہیں کیتا پر حروف مقطعات دا ترجمہ اہل عشق نے کیتا ہے۔ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرما دینے کہ علم لغت دے اندر تا ہا دا کوئی ترجمہ نہیں پر علم ابجد دے اندر ہے۔ آپ فرما دینے حرف تا دے 9 عداد نے اور ہا دے 5 عداد نے، 9 تے 5 نو ملائیے 14 بنا دے،
تاہا کہہ کے اللہ نے فرمایا اے 14ویں رات دے چنمگ چمک دے چہرے والے منو تیرے مکھ دی قسم ہے۔ اور اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے نے تاہا دے 14 عداد نے تے تاہا کہہ کے اللہ فرما رہے ہیں اے 14 طبق دیا مالک میرے محبوبہ، اے 14 طبق دیا مالک میرے محبوبہ۔ تو بہن نے پڑھیا تاہا، حضرت عمر فاروق نے فرمایا بی بی ذرا بعد وچ قرآن سنا کے پہلے 10 زبان کیڑی ہے؟ آکھیا عربی ہے، آکھیا ماں بھی عربی، ماں عربی، باپ عربی، قبیلہ عربی، معاشرہ عربی، زبان میری عربی، پر آ کیڑی عربی جڑی میری سمجھ نہیں آ رہی؟ تاہا، یہ تاہا کی ہے؟ بہن کہہ لگی بے عمر میرے نبی دی پیشانی دا نام ہے، میرے نبی دی پیشانی میرے نبی دی جبین تے متھے دا نام ہے۔ عمر فاروق دے دل دی دنیا بدل گئی تے بہن نو کہن لگے بہنا ان قرآن جنہیں سننا جدے متھے تو قرآن شروع آندا ہے او چہرہ سامنے ہوئے قرآن سنن دا لطف آوے، چہرہ سامنے ہوئے جدے متھے تو قرآن شروع آندا ہے پھر میں قرآن سنا۔ بہن نو کہن لگے میں محمد دے بوئے تے لے چل، بہن نے آکھا چل، آکھا انج نہیں آ ہون میرے وال ویکھیا جے اے جویں سیالوی صاحب میرے گلے وچ لیا کے تے اے اجرک سندھی پہنا کے گئے نے نا، بس بلا تشبیہ کہہ رہے ہیں عمر فاروق نے اس طرح کر کے اپنا کپڑا گلے چھپا لیا تے بہن نو فرمان لگے کپڑا پھڑ ہن مینوں گسیٹ کے محمد دی بارگاہ چ انج لے کے چل جویں آقا دی بارگاہ چ غلام جاندے نے، غلام جی میں آقا دی بارگاہ چ جاندے نے۔ گرامی قدر حضرات ہن عمر فاروق اس حالت چ مصطفیٰ کریم دی بارگاہ جائے، تارے ارکم دا دروازہ کھڑکایا، آواز آئی کون؟ آکھیا عمر آئے، ماڑے ماڑے غریب صحابہ چھپن لگ پہ، حضور نے فرمایا چھپ دے کیوں؟ تے بلال حبشی نے عرض کی تھی یا رسول اللہ عمر آیا بڑا ہی ماردہ ہے، میرے کریم نے مسکرا کے فرمایا نہ چھپو، آیا نہیں میں بلایا ہے، مانگ کے لے آئے، مانگ کے لے آئے، آپ نہیں آیا مانگ کے لے آئے۔ فرمایا دروازہ کھولو، حضرت امیر حمزہ نو جے چند دن ہوئے سن کلمہ پڑھیا، او امیر حمزہ جدے بارے میرے نبی نے فرمایا اسد اللہ و اسد رسول ہی، فرمایا اللہ دا بھی شعر ہے تے محمد دا بھی شعر ہے۔ او حضرت امیر حمزہ نے تلوار لہرائی، فرمایا کوئی نہ چھپے، میں امیر حمزہ ہے وہاں جے عمر چنگی نیت لے کے آیا ہے پھر تے خیر ہے، تے جے مندی نیت لے کے آیا ہے تے آج تلوار بھی عمر دی ہوئے گی تے سر بھی عمر دی ہوئے گا۔ فرمایا دروازہ کھولو، دروازہ کھولیا، عمر فاروق نگاہ نیچے، سر نیچے، ہاتھ بند کے مصطفیٰ کریم دے سامنے کھلو گئے، نبی پاک نے تھوڑی دے نیچے ہاتھ رکھ کے چہرہ اٹھایا تے آنکھ چپا کے فرمایا عمر کدھر آئے ہیں؟ تے ہاتھ جوڑ کے کہتے ہیں جے سچی پوچھو تے گھروں تے تواڈا سر لین آیا سا پر ہن اپنا سر دینا آیا، اپنا سر دینا آیا۔ گرامی قدر حضرات اس ویلے عمر فاروق نے کلمہ پڑھیا، صحابہ نے زور نعرہ تکبیر لگایا کہ عرب تے مکہ دیاں پہاڑیاں گونج گئیاں۔ اس ویلے اللہ نے قرآن دی آیت نازل کی تھی، آنکھوں سبحان اللہ تے پڑھا قرآن دی آیت جڑی اللہ نے حضرت عمر فاروق دے ایمان لے آمد تے قرآن دی آیت نازل کی تھی۔ سنیے قرآن، اللہ نے رجا فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ نے فرمایا اے نبی حسبک اللہ، اللہ تو آڑے لی کافی ہے، وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ تے آ جڑے مومنین جو تو آڑی اتباع کر دینے نا اے ہون تو آڑے لی کافی نے، آ جڑے کہندے نے اللہ ہی کافی ہے، انہوں نے پوچھو کہ اللہ نبی نو کہہ رہے کہ حسبک اللہ، اے نبی اللہ کافی ہے، تے صرف اللہ ہی نہیں وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، تے تُسی سبحان اللہ گھر جا کے بولے آگے تے آ جڑے مومنین تو ہاڑی اتباع کر دینے تو ہاڑے لئے ہون کافی نے، پتہ لگیا اللہ بھی کافی ہے تے مومنہ واسطے نبی بھی کافی ہے تے او ولی جڑے محمد دی قدمہ چ بے کے ولی بنے او بھی کافی نے۔ ہن کلمہ پڑھے آنا صحابہ بڑے خوش، بڑے راضی کہ عمر نے کلمہ پڑھے، تعداد 40 ہو گئی، نبی پاک عبادت کرن لگے، تھوڑی دیر دے بعد تے عرض کیتی سونا ایک ہی ہے، فرما اپنے رب دی عبادت کرن لگا، عرض کیتی سونیا
اسی سچے رب دے غلام ہاں نا، سچے رب دے منن والے ہاں نا۔ فرما عمر کو شک، عرض کیتی سونے شک نہیں، ابو جہل دا رب جھوٹا تے او کرے کعبے دے وچ اپنے پتاں دی پوجا، ساڈا رب سچا تے اسی کریے چھپ کے عبادت۔ تے کملی والے عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کریں، عمر کلمہ پڑھ لوے تو پھر بھی چھپ کے عبادت کریں، تے عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ؟ فرمایا عمر کھینچانا ہے، عرض کی تھی اٹھو سونے آؤ کعبے چل کے اپنے رب سچے رب دی عبادت کریے۔ آؤ کونین دے والی نے فرمایا چلو صحابہ آؤ آج پہلی بار چل کے کعبے عبادت کریے۔ دو کتارہ صحابہ دیا بن گئیاں، ایک کتار دے اگے تلوار لہرا کے امیر حمزہ جا رہے، ایک کتار دے اگے تلوار لہرا کے عمر فاروق جا رہے۔ جدو آپ کعبے چ داخل ہون لگے نا تے ابو جہل اٹھ کے تقریر پیا کرے تے آکھے ویکھو ہونے میرا عمر شیر آن والا ہے، آؤ ویکھو محمد دا سر لے کے آوے گا۔ پر جدو عمر فاروق داخل ہوئے نا تے ابو جہل ویکھ کے خوش ہویا کہ عمر آ گیا ہے، یقیناً محمد دا سر لے کے آیا ہوئے گا۔ پر ویکھ کے حیران رہ گیا، پیچھے صحابہ دی قطار آ رہی، نال میرے آقا آ رہے، امیر حمزہ آ رہے، سارے تلواراں پکڑیاں۔ ابو جہل دا رنگ اڑ گیا۔ عمر فاروق ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا کعبے دے سامنے کھلو کے تسی پڑھو نا نماز، میرے نبی صحابہ نا نماز پڑھن لگے۔ عمر فاروق نے ابو جہل بلوے کے تلوار لہرا کے فرمایا جنہیں اپنی ماں دا پتر مارنا ہے، جنہیں اپنی بیوہ بیوہ کرنی ہے، جنہیں اپنے بچے یتیم کرنے ہیں، او میرا نبی نماز پہ پڑھ دا جے، جنہیں آج اپنی ماں دا پتر مارنا، بی بی بیوہ کرنی، بچے یتیم کرنے ہیں۔ ایک بار میرے نبی نو ہاتھ لگاؤ کے وخاوے آج تو میں محمد نالا، میں محمد نالا، میں محمد نالا۔ کعبے چی آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال۔ آمین آمین آمین۔ ہون بولو سبحان اللہ۔ تلوار لہرا کے فرمایا میں محمد دے نال ہاں۔ وہ تو آواز ہی سونیا پھر تو محمد دے نال ہے تے جڑا جڑا محمد دے نال ہے رب او دے نال ہے۔ ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی، بولو بولو ساری خدائی تیری اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ قرآن مجید اندر تقریباً 41 آیات بینات ایسی ہیں جنہ چاہ حضرت عمر فاروق دی عظمت بیان کیتی گئی، آپ دی موافقت چاہ کچھ آیات نازل کیتیاں گئیاں۔ موافقت تک کی معنی ہے، موافقت دا مطلب ہے کہ جو آپ دے لبا جو نکلے آنا قرآن دی اوہی آیت نازل ہوئی۔ مثلا ایک دن نبی پاک نہ طواف توجہ ہے نا، ایک دن نبی کریم نے طواف کعبہ کیتا تے اچانک عرض کردنے یا رسول اللہ جڑا مقام ابراہیم ہے، آج دیتے توڑے دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے قدم دا نشان ہے، ہووے نا تے اسی اتھے 2 نفل نہ پڑھئے کریے۔ اے عمر فاروق نے سجیشن دیتا، میرے نبی نے مشورہ دیتا۔ تھوڑی دیر دے بعد اللہ نے اونجی قرآن دی آیت نازل کر دیتی، فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، نالے فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، اللہ نے فرمایا جڑا مقام ابراہیم نے مصلی بناؤ، او جڑا عمرہ کرنا آوے، او جڑا طواف کرے پہلے تھے 2 نفل پڑھیا کرے۔ یعنی عمر دے لبا چو نکلیا کہ تھے 2 نفل نہ پڑھیے کریے۔ او یہ آیت اللہ نے بنا کے نازل فرما دیتی، فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، فرمایا مقام ابراہیم نو مصلی بنا لو۔ آج بھی جڑا عمرہ کرن جاوے وہ جدو طواف کعبہ کرے تے صفا مروہ دی سائی کرن تو پہلے وہ پہلے مقام ابراہیم تے 2 نفل ادا کر دے، 2 نفل ادا کر دے۔ کیوں؟ عمر دے لبا چو نکلیا، عمر دے لبا چو نکلیا۔ آج بھی جڑا عمرہ کرن جاوے گا انہوں عمر دی آتے آوے گی نا کہ ایتھے عمر فاروق نے آکھیا سی 2 نفل پڑے جان۔ اور آیات سنو، ایک دن ایک یہودی دا جھگڑا ہو گیا حضرت عمر فاروق نال، تے جھگڑے دے دوران کہنے لگا کہ جڑا تیرے نبی تے جبریل وحی لے کے آندا نا او میرا دشمن ہے،
جبریل میرا دشمن یہودی نے آکھیا حضرت عمر فاروق نے زور دا منہ تے تھپڑ ماریا فرمایا جے جبریل دا تو دشمن ہے نا پھر میرا بھی دشمن ہے ادھر جبریل حضرت عمر فاروق دے لبا چوینا نکلیا کہ جے تو جبریل دا دشمن ہے نا تے میں تیرا دشمن ہاں تو میرا دشمن ہے آپ نے نہ کھیا تے قرآن دی اللہ نے اوہی آیت نازل کر دیتی پڑھا قرآن بے مرشدہ چپ رہے جدہ مرشد عمر فاروق کے بولے سبحان اللہ اب ایک ہاتھ کنے نہیں چکے نال دا بیلی چکے بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا من کان عدوا للہ وملائکتہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین پروردگار نے فرمایا من کان عدوا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال اللہ نے فرمایا جڑا جبریل تے میکائیل دا دشمن ہے او اللہ دا بھی دشمن ہے او رسولہ دا بھی دشمن ہے او سارے فرشتیاں دا بھی دشمن ہے فرمایا فإن اللہ عدو للکافرین اللہ نے فرمایا کافرو تسی اللہ دے دشمن ہو تے اللہ بھی توڑا دشمن ہے اللہ نے فرمایا جے دشمنی ہے جے رکھنی ہے تے پھر سارے دی دشمنی پتہ چلے آپ عمر فاروق او شخصیت ہے ایک دن نا مدینہ دی گلی جو گزرے تے عورتاں ویکھیاں عورتاں گزر رہیاں اجے پردے دا حکم نہیں سی آیا پردے دی آیت نازل نہیں سی ہوئی عورتاں بے پردہ ہی رہندیاں سن حضرت عمر فاروق نے کہتے عورت غیرت بڑی سی نا عمر فاروق بڑے غیرت مند سن ایک دن عورتاں نو مدینہ دی گلی چٹورتا ویکھیا تے عرض کیتی یا رسول اللہ جے ہوئے نا تے کدے عورتاں پردہ کرن نا چہرہ ڈھانپ لین انہاں دے چہرے تے نگاہ پوے تے پتہ نہ لگے کون کدی عورت ہے کدی بہن ہے کدی ماں ہے کدی بیٹی ہے کدی بیوی ہے رستے جاندے پتہ نہ چلے کون کدی عورت جا رہی ہے یہ عمر فاروق دے لباں جو نکل گیا اس سے ویلے رب نے اپنے محبوب تے قرآن دی آیت نازل فرما دیتی اللہ نے ارشاد فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء اللہ نے ارشاد فرمایا یا ایہا النبی قل لی ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ نے فرمایا نبی اپنیاں بیویاں نو کہہ دیو اپنیاں بیٹیاں نو کہہ دیو تے مومنہ دی عورتاں نو کہہ دیو کہ اپنی چادر دا ایک کونا اپنے چہرے تے رکھ کے نقاب کریا کرو اپنے چہرے تے پردہ کرو تاکہ کوئی پہچان نہ سکے کون کدی ماں بہن بیٹی جا رہی ہے گرامی قدر حضرات یہ بھی آیت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے مشورے تے قرآن چ نازل ہو گئی اس طرح قرآن مجید یا متعدد آیات بینات ایسی آنے جڑی حضرت عمر فاروق دے الفاظ دی موافقت چ اللہ نے قرآن چ نازل فرمائیاں ہن اے تے ہو گیا ایک پہلو ایک اور پہلو سناواں آپ دی سیرت دا اور اونچا بولو او پہلو ہے عشق رسول حضرت عمر فاروق دی شخصیت دے اندر تے زندگی عشق رسول دی کتنی اہمیت ہے آؤ تھوڑا جا ایک گل عرض کرا مدینہ طیبہ دی گلی جو گزر رہے رستے دے اندر ایک مکان آیا تے مکان کی ویدائے نبی پاک دے سکے چاچا جان حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دا مکان ہے حضرت عمر فاروق حضرت عباس دے مکان دے کولو گزرے تے آپ دے مکان دی چھت تے کوئی جانور ذبح کیتا تے او دا گوشت او دا خون اس مکان دے پرنالے دے وچوں مدینے دی گلی چ ڈگیا تے حضرت عمر فاروق گزر کے خون آپ دے کپڑیاں تے ڈل گیا حضرت عمر فاروق نو غصہ آیا جلال آیا قد مبارک بڑا لمبا سی ہاتھ بلند کیتا او پرنالا پکڑیا تے او کھیڑ کے سٹ دیتا چلے گئے تھوڑی دیر کے بعد حضرت عباس نبی کریم دے چاچا جانا ہے اپنے گھر دا پرنالا ویکھیا کہ بار گلی چ پیا پوچھا کنے توڑیا آکھیا عمر فاروق نے توڑیا حضرت عباس ٹوڑے حضرت عمر فاروق دے گھر گئے دروازہ کھڑکایا باہر آئے تے آپ نے فرمایا تساں میرے گھر دا پرنالا توڑیا فرمایا توڑیا کیوں آکھیا خون گریا توجہ حضرت عباس نے فرمایا عمر تینوں پتہ ہو پرنالا کنے لایا سی آکھیا کنے آکھیا حضور نے اپنے ہتھاں نہ لایا سی
بس اتنا ہی فرمایا ہوتے پرنالا حضور نے اپنے ہاتھ نہ لگایا سی ہونوں میں پرنالے دی تو انہوں جگہ دسا کیڑی ہے گلی کیڑی ہے جگہ کیڑی ہے مکان کیڑا ہے مسجد نبی شریف ہے جدو بابو سلام گزری دے نبی پاک نے جدو سلام عرض کرن جائیے جو ہی بابو سلام اندر داخل ہونا ہے 2-3 قدم اٹھاؤ گے نا اللہ صاحب نے توفیق دے میں سب لوگ جو ہی بابو سلام دے اندر داخل ہوندے ہوتے دائیں طرح ویکھو دیوار دے ہوتے ایک چھوٹا جو سوراخ ہے آج بھی تصویر تو انہوں نیٹ تے مل جائے گی آسانی نہ دیکھ سکتے ہو وہ جڑا سوراخ آج بھی رکھیا گیا نا اس جگہ حضرت عباس دا پرنالا سی کچھ بولے ہی نہیں جدو بھی جاؤ اللہ توفیق دے ضرور زیارت کرے جو اس مقام دی او جڑا بابو سلام جو داخل ہوتے ہیں دائیں طرف چھوٹا جو سوراخ ہے دیوار دے اندر وہ پرنالے دی جگہ وہ عشق رسول دا کہ بہت بڑا واقعہ مدینے گزریا وہ کی واقعہ کہ حضرت عمر فاروق نے پتہ لگا کہ پرنالا تے نبی پاک نے اپنے ہاتھاں نہ لگایا سی نوجوانوں حضرت عمر فاروق دی آنکھاں دے اندر اتھرو آ گئے حضرت عباس دا دامن پکڑیا ٹورے ٹورے اس مقام تے لے آئی حضرت عمر فاروق نیمے ہو گئے حضرت عباس نبی دے چاچے نو کہنے لگے میری کھڑ تے سوارے ہو جاؤ انہوں اپنے ہاتھاں دے نالو پرنالا لگاؤ جتھے میرے نبی نے پرنالا لگایا سی حضرت عباس عمر فاروق دی کمر تے سوارے ہو گئے اس جگہ تے پرنالا لگایا عمر فاروق نے محمد ابھی ادب کیتا محمد چاچے دبی ادب کیتا اندے بات حدیث پاک دے اندر آندائے جدو نبی پاک دنیا تو چلے گئے مدینہ طیبہ چا بارش نہیں ہو رہی لوگ حضرت عمر فاروق دی خدمت دے اندر آئے ارد کی دلہ جب پالا بارش نہیں ہو رہی دعا کرو بارش آ جائے حضرت عباس دے گر عمر فاروق آئے نبی دے چاچے دا دامن پکڑیا مدینہ دے بارے آ گئے ارد کر دینے یا اللہ جد تک تیرا نبی حیات سی اسی تیرے نبی دے وسیلے نہ دعا مانگ دے رہے آئے ہونا تیرا نبی پردہ کر گیا آئے ہونا نبی دے چاچے دے وسیلے دے نال مانگنے آئے تینوں محمد دے چاچے دا واسطہ ہی یا اللہ بارش نازل فرما دے اسے ویلے بارش آ گئی نوجوانوں ہو سکتا کسے دے دین چ خیال آوے کہ نبی زندہ ہوئے تے نبی دا وسیلہ بدل نہ جائے دے نبی دنیا تو ٹر جاوے پھر نبی دا وسیلہ خبر جائد نہیں پر تھے آکے مولوی اشرف علی تھان بھی دیو بندی نے اس حدیث دے تات لکھے آؤ کہندے نے نبی کریم دی زندگی صحابہ نے وسیلہ ڈالے آؤ نبی دے بعد نبی دے چاچے دا وسیلہ ڈال کے عمر فاروق نے امت نو دسے آؤ کدرے اے نہ سمجھے آجے کہ نبی دا وسیلہ ہی قبول ہو دیں فرما دینے نبی دا وسیلہ بھی منظور ہو دیں نبی دے گھر والیاں دا وسیلہ بھی منظور ہو جانا عمر نے امت نو دسیا گرامی قدر حضرات عمر فاروق پہلے نبی دا وسیلہ ڈالیا تے پھر نبی دے چاچے دا وسیلہ ڈال کے دعا مانگ کے دسیا کہ نبی دا وسیلہ بھی منظور ہوندہ ہے تے نبی دے گھر والے دا بھی وسیلہ بھی منظور ہوندہ ہے اگلی گل اے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عشق رسول دا پہلو ویکھو یا جے نبی پاک دا ہاتھ پکڑ کے نال جا رہے تھے حضور نے فرمایا عمر میں تینوں میرے نال کنہ کو پیارے عرض کی تھی یا رسول اللہ میں تو انہوں ساری کائنات جو بہتا پیار کرنا بس اپنی جان نال تو آڑے تو زیادہ پیار کرنا یعنی میں اپنی جان تو آڑے نال بہت ہی پیاری ہے نبی کریم علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین فرماؤ مر یاد رکھیو نہیں دیر تک مومن نہیں ہو سکتا جب تک اپنی جان اپنے باپ والناس اجمعین ساری کائنات انسانہ تو ود کے محمد نال پیار نہ کرے وہ مومن ہو ہی نہیں سکتا عمر فاروق نے اس ویلے عرض کی تھی یا رسول اللہ ہون تو سی میں اپنی جان تو بھی زیادہ پیارے ہو یعنی کہ حضرت عمر فاروق نے دسیا امت نو کہ کون ہے اندے والی نہ جدو پیار کرو تو پھر جان تو بد کے کرو اولاد ماں باپ تو بد کے کرو ساری کائنات تو بد کے محمد عربی نال پیار کرو
عقیدہ حضرت عمر فاروق نے امت نو دیتا، اے عقیدہ سرکار عمر فاروق نے عطا کیتا ہے کہ محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے، یہی راز دین ہے، یہی راز دین ہے، یہی راز دین ہے، یہی راز دین ہے، محمد نہیں ہے تو کچھ بھی نہیں ہے۔ آیت جدو اللہ تبارک و تعالیٰ تو انہوں سارے نبی توفیق دے وے نبی پاک دے روزے تے جاؤ نا، حضور علیہ السلام نے جتے کھلو کے سلام کر دینا مواجہ شریف، حضور علیہ السلام دے بالکل مزار قدس دے اوپر جڑی قرآن دی آیت لکھی ہے نا، مرسا توڑا والیم وہ آیت ہے کہ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ أَن تَحْبَطَ أَعْمَالُكُمْ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ۔ اللہ فرماتا ایمان والیو اپنی آوازہ میرے یار دے سامنے ذرا نیمیاں رکھو، نیمیاں رکھو۔ اے آیت نازل آئی ہوئی نا تے حضرت عمر فاروق تے ابو بکر اینی آواز نیمی کر گئے، اینی نیمی کر گئے، اینی نیمی کر گئے کہ نبی پاک عمر فاروق تے ابو بکر نہ کو گل کر دے سن تے انہاں ہولا بول دے سن کہ حضور نو دو واری پوچھنا پوچھ پیندا سی، عمر کی آکھے تو تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ یعنی اتنا قرآن تے عمل تے اتنا محمد ادب کر دینے کہ انہی آواز نیمی لگے، تو میں یار نبی دینی آواز حضور دے سامنے نیمی لگے، دوبارہ پوچھنا پیندا میرے نبی نو کی آکھے آجے، جدو آواز نیمی لگے نا تے اللہ نے قرآن دی اگلی آیت نازل کرتی، پڑھا قرآن اے آیت پتہ کتے لکھے جڑی میں ہون پڑھنے لگا، حضور کو سلام کر کے جدو اگے گزرو نا تے جتے حضرت عمر فاروق تے حضرت ابو بکر صدیق دا مزار ہے جتے سلام کری دیئے اوپر اے آیت لکھی ہے، او کیڑی ہے سنیے اللہ نے رسالت فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة وأجر۔ اے آیت قرآن دی اللہ نے نازل فرمائی کہ او لوگ جڑے اپنی آوازہ محمد دی آواز تو نیویاں رکھ دینے، اللہ نے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماندا وہ جڑے میرے یار دی بارگاہ چ آوازاں نیویاں رکھ دینے اے لوگ نے جنہاں دے دلاں نو رب نے تقوی واسطے چن لیا ہے، انہاں دے دلاں نو خدا نے تقوی واسطے چن لیا۔ عمر فاروق آپ دی ذات پاک دا تیسرا پہلو عدل تے انصاف، ایسا عدل تے انصاف حضرت عمر فاروق دا کہ آپ نو فاروق اعظم کیا جاندے، فاروق اعظم، فاروق دا مطلب ہے فرق کرنے والا، اسلام تے کفر دے درمیان فرق کرنے والا۔ رات نو بھیس بدل کے نا تے مدینے دی گلیاں چ پھر دینے تے ویکھاں کدھر کو دکھی تے نہیں، پیاسا تے نہیں، کو پکھا تے نہیں، ایک اج دے حکمران نے دنوں نو ہر کوئی روندا ہے، ایک عمر فاروق ہے، توجہ ہے نا۔ ایک دن حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دا ہاتھ مبارک نے حضرت عمر فاروق نے پکڑ کے زور نہ دبایا تے حضرت ابو ذر غفاری پتہ کی کہندے نے، اوے فتنے دیا تالیا او مینوں ایڈی زور نہ دبا، تسی سمجھے ہی نہیں، فرماتے نے اوے فتنے دیا تالیا میرا ہاتھ ایڈی زور نہ دبا۔ حضرت عمر فاروق بڑی حیرت نہ ویکھ کے فرمایا آ کی لفظ بولیا جی فتنے دا تالا؟ آکھیا میں نبی پاک کو سنیا ہے کہ جب تک میرا عمر زندہ رہے گا فتنیاں نو تالا لگے رہے گا، کوئی فتنہ دنیا تے نہیں آوے گا۔ میں اس واسطے آکھیا وہ فتنیاں دیا تالیا، اب ویکھو نا تاریخ پڑھ کے ویکھو حضرت عمر فاروق دے دور تک کوئی فتنہ نہیں سی، جو ہی حضرت عمر فاروق شہید ہوئے حضرت عثمان غنی دی شہادت دا واقعہ کنوں نے یاد پھر آپ دے بعد ہویا کیسا فتنہ پھر لیا، یزید ورگا فتنہ پھر دنیا تے آیا،
حجاج بن یوسف ورگا فتنہ دنیا تے پیدا ہویا، عمر فاروق دی شہادت دے بعد یہ سارے فتنے پیدا ہوئے نا، تو حضور نے فرمایا تو فتنے دا تالا ہے، فتنے دا تالا۔ ایک دن حضرت عمر فاروق دے بیٹے حضرت ابن عمر لیٹے، حضرت عبداللہ بن سلام نے پیر دی ٹھوکر مار کے فرماندے نے اٹھو دوزخ دے تالے دیا پترا، اٹھو دوزخ دے تالے دیا پترا۔ اٹھ کے کہنے لگے حضور آ گیا کیا جے؟ فرمایا تینوں میں دوزخ دے تالے دا پتر رکھے۔ حضور کیوں آکھیا جے؟ آپ نے فرمایا میں تورات وچ پڑھیا، تورات وچ کہ حضرت موسیٰ علیہ السلام کو جبریل آئے تو جبریل نے آ کے حضرت موسیٰ نو عرض کی تھی جب تک عمر دنیا تے رہے گا دوزخ نو تالا ہی لگا رہے گا، کوئی دوزخ چ نہیں جاوے گا جب تک عمر فاروق زندہ رہے گا۔ اس واسطے میں تمہیں آکھیا اٹھوئے دوزخ دے تالے دیا پترا، اے او عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے رات نو بھیس بدل کے مدینے دی گلی چ پھر دے نے، کوئی بکھا تے نہیں پیاسا تے نہیں، ایک مکان دے قریب تو گزرے تے بچے دے رون دی آواز آئی، دروازہ کھڑکایا تے فرمایا بچہ میں بڑی دیر دا دیکھ رہا رو رہا ہے، انہوں دودھ پلاؤ نہ چپ کیوں نہیں کرا رہے؟ تے عورت ادھروں بول کے کہنے لگی حضور بچہ دودھ واسطے پیا روندا ہے تے میں دودھ نہیں پلاندی۔ عمر فاروق نے فرمایا تے بی بی بچے نو دودھ پلانا، اپنے پتر نو دودھ کیوں نہیں پلا رہی؟ تے بی بی بول کے کہنے لگی حضرت عمر فاروق نے جڑے بچے دودھ پیندے ہون انہاں دا وظیفہ نہیں لگایا، جڑا بچہ دودھ چھوڑ دے وے نا او دا مہانہ وظیفہ لگ جاندا ہے، تے میں بچے نو دودھ چھڑا رہی ہاں تاکہ دودھ نہ پیا کرے تے دا وظیفہ لگ جائے۔ حضرت عمر فاروق نے سویرے اٹھ کے اعلان کر دیتا اج تو بعد جڑا دودھ چھڑے او دا وظیفہ نہیں، پیدا ہوندے بچے دا وظیفہ ملے گا۔ تے نالے رو کے کہندے نے عمر تیری وجہ تو ہو رہے کنے بچے روندے رہے ہیں۔ اے عمر فاروق عدل دی دنیا دا شہنشاہ بھیس بدل کے جا رہے تے ایک گھر دے قریب تو گزرے، توجہ ہے نا؟ سوچ دے ہو گیا اسی صاحب اج شعر کوئی نہیں سنایا، سچی دسو جو میں سنا رہا یہ دیتے سبحان اللہ بندی کہ نہیں؟ جب بندی ہے جن حضرت عمر فاروق نہ پیارے اچھا بولے سبحان اللہ، اسے جری پہلوان دا ذکر ہو رہا سارے بولو سبحان اللہ۔ او عمر فاروق گھر دے قریب تو گزرے تھے، ایک مائی وڈیری اپنی دھین پہ آکھے بیٹی سویر ہون والی ہے تے اٹھ دودھ وچ پانی پا لے۔ تے بیٹی ماں نو پتہ کی کہہ رہی امی امیر المومنین عمر فاروق نے دودھ وچ پانی پان تو منع کیتا ہے۔ میرے نبی نے فرمایا من غش فلیس منا، حضور نے فرمایا جیڑا ملاوٹ کرے وہ ساڈے چوں نہیں۔ اتنے بیٹھے ہو تاجر بھی بیٹھے ہو، دکاندار بھی بیٹھے ہو، فیکٹری آنر بھی بیٹھے ہو، مختلف زندگی دے شعبہ جات نال تعلق رکھنے والے بیٹھے ہو، جیڑا دودھ چ پانی پاوے او دے بارے میرے نبی نے فرمایا کہ وہ ساڈے چوں نہیں۔ ملاوٹ صرف مرچاں وچ نہیں ہوندی، دودھ وچ نہیں ہوندی۔ ملاوٹ صرف وہی نہیں کہ پیٹرول تے مٹی دا تیل برابر کر کے بیچ دئیے تے ملاوٹ صرف وہی نہیں، رشتیاں چ بھی ملاوٹ ہوندی ہے۔ ویخ کے در تعلق چ ملاوٹ تے نہیں کر رہا تو کسی رشتے چ ملاوٹ تے نہیں کر رہا، وہ بھی ملاوٹ ہے۔ کانے دے بالی نے فرمایا من غش فلیس منا، فرمایا جیڑا ملاوٹ کرے وہ ساڑھے جو ہے ہی نہیں، وہ محمد تک کچھ نہیں لگدا۔ بیٹی اپنی ماں نو کہہ رہی کہ امی امیر المومنین نے فرمایا کہ کوئی دودھ چ پانی نہ پاوے، تے ماں کہہ لگی پتی یہ دودھ چ پانی پا لے عمر کیڑا پیا ویکھدا ہے؟ تے بیٹی بول کے کہہ دی امی عمر نہیں ویکھدا، عمر دا اللہ تے پیا ویکھدا ہے۔ جدو عوام تے رعایا انج دی ہوئے حکمران انج دے ہوندے نے، تے جدو حکمران انج دے ہوواں تے ادو عوام انج دی ہوندی، او دے عدل تے انصاف تو صدقے جاواں۔ عمر فاروق نے گل سن لئی، سویرے اٹھ کے تے اپنے پترا نو کٹھا کر کے فرمایا کہ او جڑا مدینے چ گھر ہے نا اس گھر چ ایک نوجوان بچی ہے تے بڑی قابل تے بڑی نیک تے بڑی تقوی والی متقی پرہیزگار بچی ہے، تو ہاڈے چ کیڑا اس بچی نال نکاح کرے گا؟ ایک پتر اٹھ کے کھلو کے عرض کیتی حضور میں کراں گا۔
آپ نے فرمایا جا اس بچی نہ نکاح کر. حضور ملے گا کی؟ فرمایا اس بچی چو ایک بچی پیدا ہوئے گی تے او جڑی اگلی بچی پیدا ہوئے گی او دے ایک بچہ پیدا ہوئے گا او دا نام عمر بن عبدالعزیز ہوئے گا تے او عمر بن عبدالعزیز نو دنیا عمر ثانی آکھیا کرے گی. پھر اس بچی نال اپنے پتر دا نکاح کیتا. عمر فاروق نے دسیا جدو بیٹے تے بیٹیاں دی شادی کرو ادو کوٹھیاں تے کاراں تے جہیز نہ ویکھیا کرو محمد عربی دا رنگ کنا کو چڑھیا ہے. پھر ویکھ تیریاں نسلاں چ بلی پیدا ہون گے تیریاں نسلاں چ بلی پیدا ہون گے. عمر فاروق نے پتر دا نکاح کس بچی نہ کیتا جن نے دودھ چ پانی نہیں پایا تے آکھیا امی ملاوٹ کریے تے عمر تے نہیں ویکھدا پر عمر دا رب پیا ویکھدا. عمر نو خیال آیا جڑی دودھ چ پانی چ ملاوٹ نہیں کردی وہ رشتیاں چ ملاوٹ کدو کرے گی, وہ عبادت چ ملاوٹ کدو کرے گی, وہ بڑی با وفا بچی ہوئے گی. آئی او دے چو رب نے بیٹی دیتی. اس بیٹی دی پھر گورنر کوفہ دے نال نکاح ہویا وچ عمر بن عبدالعزیز پیدا ہوئے. او عمر بن عبدالعزیز پیدا ہوئے جنہوں دنیا نے عمر ثانی آکھیا. او عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ جڑا گورنر دا پتر سی ایک خوشبو اتنی لگاندہ سی, عود اتنا لگاندہ سی جدو شہزادہ سی کہ جیڑی چیز انہوں ہاتھ لگاندے سننا انہاں دے گزرن تو بعد لوگ اس چیز تو کھروچ کے عود اتار کے تے اپنے کپڑے انہوں لگاندے سن. اتنی عود لگان والا, اتنا شہزادہ, اتنی مددی زندگی گزارن والا جڑا روزانہ نوے گھوڑے ہر چیز نمی استعمال کرنے والا. پر جس دن خلیفہ بنے نا, جس دن خلیفہ بنے اس دن ممبر تو لے کے نا ممبر تو اترتے لے کے تے گھر جامن تک ملک دے اندر ادھی شریعت مصطفیٰ نافذ ہو چکی سی. نہیں سمجھے تے ہور سناواں. عمر بن عبدالعزیز پیدا ہوئے اس عورت چو جس عمر بن عبدالعزیز ہے تے شہزادہ تے جنہیں ساری زندگی شہزادگی چ گزاری پر جدو خلیفہ بنے ایک دن گھر آئے تے بیٹیاں منہ چھپا کے تے چھپ گئیاں. نوکرانی نے بلا کے پوچھا میریاں بیٹیاں منو اج بڑے دن ہوئے نے ملدیاں کیوں نہیں؟ سنو نوکرانی رو کے عرض کی تھی حضور اج بڑے دن ہو گئے نے گھر کھامن لی کچھ نہیں تے بیٹیاں پیاز نہ روٹی کھاندیاں نے تے پیاز کھا کے سانس وچوں پیاز دی اتنی بدبو آندی ہے کہ بیٹیاں ڈردیاں باپ دے سامنے نہیں آؤندیاں کہ تیرے باپ دی بے ادبی نہ ہو جائے. او جدی اولاد نے کدے پھر عید والے دن بھی نواں کپڑا نہیں سلایا. عمر بن عبدالعزیز اسے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی نکاح دا کمال سے کہ جس عمر بن عبدالعزیز دے دور دے اندر لوگ زکاة لے کے مدینے دی گلیاں چ پھر دے نے تے زکاة لین والا ہی کوئی نہیں, زکاة لین والا ہی کوئی نہیں. ایسا نظام اس عمر بن عبدالعزیز نے بنایا. آپ دیکھو اتنی دولت کٹھی ہوگی, خزانے جتنا مال جمع ہو گیا. آج تے اسی IMF کو لوگ قرضے لے رہے ہیں نا تے قرضے واسطے ترلے پہ لینے ہیں کیوں ساڈا خزانہ ختم ہو گیا ہے. پر جے کدے اسلام دے اصولاں تے چل دے تے عمر بن عبدالعزیز دے دور چ اتنا خزانہ جمع ہو گیا کہ آپ نے وزیراں نو بلا کے فرمایا بھائی خزانہ اتنا جمع ہو گیا نو کدھر خرچ کریے. انہاں آکھیا خرچ کتھے کریے, کام سارے ہی ہو گئے نے. تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ کام تے سارے ہی ہو گئے نے, ملک چ کام تے رہا کوئی نہیں تے پھر خزانہ کتنے خرچ کریے. آپ نے فرمایا انج کرو اعلان کر دیو ملک چ جتنے کمارے نے نا شادی دے قابل نے انہاں کو دولت نہیں انہاں دی شادی سرکاری خرچے تے کر دیو. سارے ملک دے کمارے دی شادی ہو گئی. پھر وزیر بلائے انہاں کہا جی مال تے اویں دا اویں ہے, خزانہ تے اونجی بھرے ہے. آپ نے فرمایا پورے ملک چ اعلان کر دیو جدا قرضہ ہے نا او دا قرضہ حکومت ادا کرے گی. سارے ملک دا ڈاٹا کٹھا کیتا گیا, سارے مقروضاں دا قرض حکومت نے ادا کر دیتا. وزیر بلائے پوچھا ہاں بھائی انہاں عرض کی تھی حضور خزانہ تے اویں دا اویں پیا ہے. حضور سارا خزانہ اویں دا اویں ہے. آپ نے فرمایا پھر انج کرو اس سارے خزانے دی گندم خریدو تے ساری گندم ملک چ ونڈ دیو. انہاں ساری گندم ونڈ کے عرض کی تھی حضور گندم پھر بھی بچ گئی ہے. فرمایا گندم اٹھاؤ تے جا کے او پہاڑاں تے رکھ دیو, میری سلطنت وچ کوئی پرندہ بھی بھوکا نہیں گزرنا چاہیے. میری سلطنت وچ کوئی پرندہ بھی بھوکا نہ گزرے. اے عمر بن عبدالعزیز پھر اس عمر فاروق دی دعا نال پیدا ہوئے جس عمر فاروق نے فرمایا سی
اگر دریائے فرات دے کنارے تے کو کتا بھی پیاسا مریا تے قیامت نو عمر نو پوچھ ہو جائے گی. کیوں فرمایا؟ سناواں گل یار اچھا بولو سبحان اللہ. میں آج مہینے بعد تقریر کر کے میں بھی چیک کرنا پہ اپنے آپ نے کہ میں نو کدھر تقریر کرنا بولتے نہیں گئی. اے فیصل آباد والے عاصم حق نواز صاحب اے جناب راہ والی تو میں ادھر آواں تے ماشاءاللہ کوئی فیصل آباد کوئی لاہور کوئی ماشاءاللہ سرگودا کوئی سائیوال کوئی اوکاڑا جدہ جدہ نام لوا ماشاءاللہ ہر ماشاءاللہ شہر تو احباب تشریف لے کے آئے. انہاں سارے نو پیغام دیو کہ سیالکوٹ والے کیویں نبی پاک دے ذکر تے سبحان اللہ کہہ دے. بابا جی ماشاءاللہ بورے والا آرے والا تو تشریف لے کے آئے. انہاں سارے نو پیغام بھیجو بھائی اسی سارے حضور دے عاشقان تے نبی دے جڑے عاشق دا ذکر ہوئے اسی سبحان اللہ کہنے آ. آپ کسی جنگ تو واپس آئے تے جنگل چو گزر ہویا اتے ککھاں دی کلی تے اندر جھاتی ماری تے مائی چرخہ پی کرتے. مائی دے قریب بیٹھ گئے تے کہنے لگے مائی جی اے جنگل چ رہندے ہو؟ کہنے لگی میں بچپن دی جنگل چ رہنی ہے جی. مائی دے قریب بیٹھ گئے تے بڑی گلی پہ گئے تے فرمان لگے مائی جی یہ جڑا ملک ہے اے دا بادشاہ کون ہے؟ مائی کہنے لگی سنے ہیں کوئی عمر ہے. اکھیا مائی جی سنے عمر چنگا بڑا ہے. مائی کہہ دیئے لوکا لی ہوئے گا. اکھیا مائی جی کیوں؟ کہنے لگی سنے سارے نو دیندہ ہے وظیفے دیندہ ہے ہر مہینے میں نو کدے نہیں سے دیتا. فرمایا مائی جی تسی کلے ڈیرہ لا کے جنگل چ بیٹھے ہو تے عمر تے مدینے شہر چ رہندے انہوں کی پتا ہوئے تسی جنگل چ رہندے ہو؟ انہوں کوئی پیغام تے بھیجو. انہوں کی پتا تسی جنگل چ رہندے ہو؟ لو ساری تقریر ایک پاسے تے مائی دا جملہ ایک پاسے. آپ نے فرمایا مائی جی عمر نو کی پتا ہوئے کہ تسی جنگل چ رہندے ہو؟ تے مائی بول کے کہنے لگی جے پتہ ہی نہیں سی رکھنا تے حکمران کیوں بڑے آسے. اوے تھے آنکھو سبحان اللہ. جے پتہ ہی نہیں سی رکھنا تے حکمران کھانوں بنیا. آج دے حکمرانہ نو بھی سنی مسلمان آئی دسنا چاہتے ہیں جب پتہ ہی نہیں سی رکھنا تے بس حکمران بنن دے چاہ سکتے. جب پتہ ہی نہیں کسے مارے تے غریب دا رکھنا تے چاہ بس حکمرانی دے سن. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نمائی نے جدو جواب دیتا تڑپ کے رو کے فرمان لگے عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے. عمر تیرے نالو تے مائیاں سیانیاں نے. مائی دے قریب بیٹھ کے فرمان لگے اماں جی میں عمر دا یار ہاں تے قیامت نو عمر دی شکایت تے نہیں کرو گے؟ مائی کہنے لگی میں رب نو کرنی ہے شکایت. کیا اماں جی کیوں کرنی ہے؟ انہوں کی پتا. مائی کہنے لگی انہوں پتا رکھنا چاہیے سی. وہ میں نے کیوں نہیں ملنا آیا؟ انہیں میں نے کیوں نہیں پیسے دیتے؟ انہیں میرا وظیفہ کیوں نہیں لگایا؟ آکھیا اماں جی میں عمر دا یار ہاں تے میں تھوڑی گل بات عمر نہ کروا دینا. تسی اے دسو کنے کو پیسے لے دیاں تے تسی قیامت نو عمر دی شکایت نہیں کرو گے؟ شکایت میں نو بیچ دیو. دسو کنے کو لے دیاں؟ میں سوچ کے کہنے لگی جی انے کو درم دینار لے دیو تے پھر میں عمر نو معاف کر دے گی. پھر میں رب نو دی شکایت نہیں کراں گی. عمر فاروق نے فوراً درم تے دینار نکالے مائی دی تلی تے رکھے. آکھیا اماں جی عمر میں ہی ہاں. عمر میں ہی ہاں میں نو معافی دے آجے تے قیامت نو رب نو میری شکایت نہ کرے آجے. اس پہلے اٹھ کے عمر فاروق نے فرمایا اے تے مائی جنگل چ رہن والی ہے نا. فرمایا عمر جے قیامت نو نہر فرات دے کنارے تے کو کتا پیاسا مریا تے انہیں بھی شکایت کر دی تھی تے پوچھتے عمر نو ہو ہی جانی ہے. اس پہلے آپ نے فرمایا کہ جے نہر فرات دے کنارے دے اتھے بھی کو کتا پیاسا مریا عمر نو پوچھو بے گی. آج تک دنیا انگریز لوگ کہندے نے کہ اگر ایک عمر ہور ہوندا اسلام دے اندر ایک عمر ہور ہوندا یا اے عمر فاروق 2 سال ہور زندہ رہ جاندے تے دھرتی ہوتے اسلام تو علاوہ دوسرا مذہب نظر ہی نہیں سی آنا. یہ عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ دی شخصیت ہے. گرامی قدر حضرات بس یکم محرم الحرام نو حضرت عمر فاروق دی شہادت دا دن آ رہی ہے. اس دن اپنے گھر چ اہتمام کرو قرآن مجید دی تلاوت کرو. جو بھی گھر چ پکاؤ اپنے واسطے او دے تے قرآن پڑھ کے دعا کر کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ پیش کرو اور نالے دعاواں کرو. اللہ کرے ساڑیاں نسلہ چ اللہ کریم حضرت عمر فاروق دا کو غلام پیدا فرما دے بے. اس ملک نو اللہ حضرت عمر فاروق دا کو غلام حکمران بھی عطا کر دے بے. اللہ ساڑی حاضری نو قبول اور مستجاب فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.